بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دا ولاگ شروع کرنے آں، پر ولاگ جیہڑا اے، اگے تے میں انٹرویو کرانا، اج انٹرویو اک لڑکا کراں گا بہت بڑھیا، ایہہ اپنے نا چوہدری قیصر۔ اس نال تہاڈی ملاقات کرانے آں۔ اگے وی تسی اس نال کافی، میرے جیہڑے ویور نیں، اوہ کافی اس چوہدری قیصر نال مل چکے نیں۔ جی ہاں۔ پر اج چوہدری قیصر جیہڑا اے سارا، یعنی کہ انٹرویو کرائے گا۔ ٹھیک اے جی۔ قیصر صاحب، تسی اپنا ولاگ جیہڑا شروع کرنا، اوہ انٹرویو کراؤ جی، لوکاں نوں دسو جی کس طرح میں۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سب عزیزاں، بھائیاں، بزرگاں نوں۔ اساں گل بات شروع کرنے توں پہلاں ساڈی اکو ای درخواست اے کہ بیل نی گھنٹی وجاؤ تے ساڈی آن آلی ہر ویڈیو تہاڈے کول پجے۔ بالکل۔ تاڑی دوواں ہتھاں نال وجدی اے۔ جے تسی نوں گھنٹی مار لے تاں ساڈی ویڈیو وی نہیں جان لئی۔ بالکل۔ گل بندہ کرے سدھیاں۔ تاں مہربانی کر کے ایہہ گھنٹی وجانی اے۔ تاں ساڈا ایہہ ولاگ انشاءاللہ اج نال نال تساں رہنا اے۔ تاں تساں تکنا اے ساڈے گھر وچ چھوٹا جیہا ختم اے گوانڈھیاں نال۔ تاں اتھے دیگ شیگ پکان گے، تہانوں سارا کجھ دساں گے تاکہ کس طرح دیگ شیگ پکنی اے۔ تاں ایہہ انسان سارے اپنا پچھان سکن کہ دیگ پکا سکنا ہر بندہ وی، مشکل کونی۔ بالکل صحیح گل۔ تاں نماز تراویح روزہ پڑھیا کرو۔ بالکل ٹھیک۔ رکھیا کرو روزہ وی۔ ہاں۔ تے نالوں نال ثواب دارین حاصل کرو۔ حاصل کرو جی، کیا بات ہے جی، زبردست۔ قیصر نے بہت اچھی بات کی ہے۔ جی ہاں۔ تے ایہہ قیصر، اج کے اتھے پکا کے رہے ہو پھر؟ ایہہ جی اج نا مرغا پکانا وے۔ مرغے نا گوشت۔ کتنی دیر بعد، کدھر گیا نائی پکان والا؟ نائی ایسا اک دو گھر رہ گیا سی، روٹی ٹھاکن گیا۔ تے میں اپنے چوچیاں کول بیٹھیا، اک چوچا وی میرا کسے پوڑ کھڑیا۔ ٹھیک ہے، صحیح۔ پتہ ای نہیں لگا۔ بندے پکڑ کھڑے بلی؟ ایہہ نہیں نا پتہ لگا، جے تے بندے کسے پکڑیا تے دے جا، مہربانی کرے۔ صحیح۔ جے تے ہن جی بالکل، جیہڑے میرے ویور جتنے تکنے آلے نیں، ایہہ اس نا افسوس وی کرو، تے چوچا وی جاندا رہیا۔ ہاں۔ تے ہور باقی جس بندے تکیا نا پکڑنا تے جا جس کول ہے، اوہ مہربانی کر کے چوہدری قیصر نکال دیو، بڑا مہنگا ہے۔ ایہناں چوچیاں جیہڑا جی، ایہہ قیصر، جیہڑا ککڑ تے ککڑی یا کوئی اپنے چوچا جیہڑا تیرا، ایہہ بلی پکڑ کھڑا یا کسے کول مر جائے، مویا مہنگا کہ زندہ سستا ہے؟ کے حساب کتاب سی؟ بھائی جی، مویا چوکھا مہنگا ہے۔ کس طرح بھائی؟ مویا ایہہ 5000 نا، جیندا 2000 نا۔ لو گل کرو۔ آنا جے مر جائے کسے کولوں تاں 5000 روپے نا۔ جی ہاں۔ تے جے اگر مطلب ہے کہ ویسے زندہ جیہڑا اوہ 500 روپے نا۔ 500، 1000 نا کر لو۔ 500، 1000 نا کر لو، لو کر لو گل۔ جی ہاں۔ تے انڈے دینیاں نیں؟ بھائی، انڈے دینیاں نیں، ایہناں کی تھوڑا جیہا جھٹکا بیماری نا آیا سی۔ تے اللہ کیتا ہن سیٹ ہن۔ جی، ٹھیک ہو گیا۔ تے کوئی نہیں، کوئی بچہ شچہ ہن، کوئی بکری۔ بچہ آننا نا، بکرے آندے نیں اوتھے وچ ڈکے نیں۔ ٹھیک ہے۔ بچہ ہن آننا، اگلے دن وی سودا ہویا سی، تھوڑا مچی رہ گیا سی۔ جی، بالکل ٹھیک ہے۔ علی تندور والا وی آیا ہے، اوہنوں وی تہاڈا اوہدے نال وی ملاقات کرانے آں باقاعدہ بیک کیمرے نال۔ کیا حال ہے؟ جی جی، خیریت بالکل۔ علی ٹھیک۔ خلیل صاحب، تساں اج بہت بڑا کم کیتا ہے جی۔ تساں نے اج قیصر نوں کلمہ پڑھا کے قیصر نوں مسلمان کر دتا ہے جی۔ تہاڈا ایک۔ کیوں بھائی، کے وجہ ہے؟ جی دیکھو، ایہنے کدے کلمہ نہیں پڑھیا، اج اس نے کلمہ پڑھ دتا جی۔ ایہنے تساں مسلمان کر دتا ہے۔ ہاں، مسلمان۔ قیامت والے دن ایہہ اس دے وچ تہاڈا وی نام آئے گا کہ تساں وی اک مسلمان کیتا، تساں وی کسے نوں کلمہ پڑھایا۔ بالکل جی، اوہ اصل ایہہ بہت اچھی گل ہوئی ہے فیر ایہہ تے۔ بالکل۔ ایہدا مطلب ہے مینوں تے اپنے بڑا ثواب ملنا اس گلے نال۔ مینوں نہیں سی اس گلے دا پتہ وی ایہہ کلمہ نہیں پڑھدا۔ رمضان دا مہینہ۔ وہ دیکھیں آپ، ادھر دیکھیں نا، وہ آ رہے ہیں چودھری بنارس یو کے۔ ایہہ میرا گوانڈھی ہے جی۔ اوہ اندر لایا۔ یہ جی بنارس آ رہے ہیں۔ اچھا جی، ایہہ چودھری بنارس ہے۔ یہ بنارس۔ ایہہ اسی ساری دنیا جاننی ہے، بڑا فیمس ہے۔ یہ دیکھیں جی، شاہ رخ خان آ رہا ہے۔ ایہہ جوان۔ ایہہ جی بھانجا اس کھوتی پوڑ کاندی ہے۔ اس دا نا کوئی بھو شو پٹھ شٹھ آنے گا۔ ٹھیک ہے، صحیح ہے۔ جی ہاں۔ ایہہ ویسے واری پوڑ کاندی سی کہ اپنی؟ واری لوکاں نی۔ اللہ۔ جی ہاں، اپنی نہیں اس کی لکانی۔ ساڈی جیہڑی گھوڑی ہے نا بھائی، اوہ نہیں نیڑا لگن دینی بندے نوں۔ ہاں، ٹھیک ہے، صحیح ہو گیا۔ لے بابے نے بنان لگے۔ مینوں وی 14 سال ہو گئے، اس کی کلمہ پڑھ لی تھی، تے اج اک ریمبو اس کی کلمہ پڑھا چھڑیا۔ ٹھیک کیتا نا ریمبو؟ کلمہ پڑھا چھڑیا۔ گھوڑی تے آکھ نا جے گھوڑی تے جھل پے رہی ہے۔ لالا سلطان آئی والا کھسا پائی۔ لو جی، گھوڑی تے جھل پا رہے ہیں۔ جا۔ کیا کرنی آ ایہہ ہن؟ پٹھے لے کے آؤنے۔ پٹھے کتھوں لئے نیں؟ اوہ کھالیوں۔ کھالی والی زمین چوں۔ کھالی والی زمین چ کیہڑے پٹھے راہے نیں تساں؟ اوہ شانے کولوں لینے آں۔ بھبیوں شانے راہے نیں۔ اچھا، اچھا۔ شانہ نہیں، لاچھی نہ پلالا۔ آہو۔ لاچھی۔ انہاں دے جیہڑی بھبی نہیں جیویں راہی۔ مولوی فیصل نے ٹیوب ویل توں۔ اچھا۔ اتھوں لے کے آؤندے جی۔ ٹھیک ہو گیا۔ جی۔ صحیح۔ جیسا کہ سب نوں کیا بتایا کہ ختم ہے، تو قیصر نے انٹرویو دتا سی، ایہہ سارا کجھ ایہہ اج قیصر ہی دسیا ہے، تے ختم شریف ہے گمانڈ۔ تو جیہڑا ایہہ تقریباً ہانڈی اوہ تیار ہو گئی ہے دیگ، تے تھوڑی دیر بعد ایہہ غلام فرید۔ دوست آہستہ آہستہ آ رہے نیں سارے، جیہڑے دعوت میں دتی سی۔ جی بالکل۔ اج ایہہ فرید بھائی دسن گے تہانوں بھئی ایہہ ختم۔ جی، ایہہ تے اک افطار پارٹی ہے، سلسلہ والدہ صاحبہ دا 40واں دا۔ جی بالکل۔ بیسیکلی اسی 40واں رمضان توں پہلے کرا چھوڑیا سی۔ ٹھیک ہے۔ لیکن دن آ گیا نا ہن۔ مطلب دن پورے ہو گئے نا 40، تے اس واسطے اج، ماشاءاللہ، افطار پارٹی ہوئی ساری برادری دی، سارے دوستاں عزیزاں دی۔ تے فیر نال 40 دا ختم ہی ہو گیا انشاءاللہ۔ جی ٹھیک ہے جی۔ ہو گیا، ہن اسی عصر نماز پڑھ لگے آں۔ اپنی والدہ نوں یعنی کہ الوداع کر رہے نیں۔ اللہ پاک انہاں نوں، انہاں دی روحاں نوں، اللہ پاک انہاں نوں جنت چ اعلیٰ مقام عطا فرمائے۔ تے اور بالکل جی، اج میں دن نہیں تساں نے نال ہاں، تقریباً عصر نی نماز نے دوران ہی میں نال ہاں۔ تے اور جیہڑی ہانڈی بنی ہے اور سارا کجھ میں ولاگ پورا تیار کیتا ہے۔ اس وقت اعلان ہو گیا ختمے نا، یعنی کہ تو بالکل ختمیاں آلے نے گھر تقریباً اسی نزدیک پہنچ آئے ہاں۔ اور میرے نال ماسٹر ہے، ایہہ پچھاں پچھاں ہوندا میں۔ ماسٹر جی، کیا حال ہے، سناؤ؟ ایہہ ماسٹر اپنے گورنمنٹ دے ملازم اور کم کرنے نیں بڑا ماشاءاللہ اچھے، اور ڈاکٹر وی نیں۔ تے انہاں بڑی محنت کیتی ہے، خاص کر کے کرونا جلے وائرس پھیلیا سی، اجے وی مزید تقریباً ہے وے۔ ہن تے تیسری وبا پھیل گئی۔ ماسٹراں کولوں پچھنے جی ہن تیز ہے یا مطلب ہے کہ ایہہ جیہڑی تیسری بہت خطرناک ہے کہ ٹھیک ہے، ماسٹر صاحب کول گل بات کرو اس نے بارے۔ جی، ماسٹر صاحب، جھکنے نی کوئی لوڑ۔ سنیا تے ایہہ تیسری لہر جیہڑی اوہ زیادہ خطرناک ہے باقی پہلیاں بنسبت دوسریاں دوواں لہراں نال۔ جی بالکل۔ سامنے لاک ڈاؤن we سخت ہو گیا، حکومت وی کافی اپیل کر رہی ہے عوام اگے کہ تعاون کرو۔ جی۔ بہرحال ہن عوام تھوڑا لیکن تعاون کر رہی ہے، ماسک 90% یوز ہو رہیا ہے۔ بالکل ایہی کہہ رہے ہیں، واقعی گل ہے، بہت سختی ہوئی ہے۔ سکول اک بار لگ کے اک دو دن میرا خیال سکول لگے، فیر بند ہو گئے۔ اور مولانا ومولى الثقلين أبي القاسم العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام. سورہ قدر، سورہ فیل، سورہ کوثر، سورہ ناس، سبحان اللہ، اللہ اکبر، استغفر اللہ، الحمدللہ، آیت الکرسی، سورہ ملک شریف، سورہ مزمل شریف، اور اس کے علاوہ سورہ جمعہ۔ کلام پاک پڑھنے کے اندر، آداب کے اندر، تلفظ کے اندر اگر کسی قسم کی کوئی غلطی، کوئی کوتاہی ہو گئی، جناب محمد مصطفیٰ، احمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کو ہدیۃً، تحفۃً، نذرانۃ عقیدۃً فرما۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کے وسیلے سے تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے والدین گرامی، آل اولاد، صحابہ کرام، شہیدان کربلا، تابعین، تبع تابعین، ائمہ کرام کی روح کو سوگات قبول فرما۔ جتنے بھی اولیاء کرام ہیں، خاص خاص ہمارے، ان سب کی روح کو سوگات قبول فرما۔ آدم علیہ الصلوٰۃ والسلام سے لے کر آج دن تک جتنے بھی مسلمین، مسلمات، مومنین، مومنات اس دنیا فانی سے رخصت ہو چکے ہیں، ان سب کی روح کو سوگات قبول فرما۔ خاص الخاص بھائی محمد رفیق صاحب، ان کی اہلیہ کی روح کو سوگات قبول فرما۔ یا الہی، ان کی قبر پر اپنی کروڑہا رحمتوں، برکتوں نازل فرما۔ اے میرے پاک پروردگار، کل قیامت کے دن آقائے دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی شفاعت نصیب فرما۔ اے میرے پاک پروردگار، بھائی شبیر صاحب، بھائی خلیل صاحب، بھائی رفیق صاحب، ان کے والدین کی روح کو سوگات قبول فرما۔ انہوں نے اہتمام کیا، اپنی بارگاہ میں قبول فرما کے۔ یا الہی، وخير خلقه محمد وآل بيته أجمعين.